بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم تمام دوستاں نوں، اج دی بیٹھک وچ اسیں خوش آمدید کہندے آں۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ دوستو، ساڈے چینل دی ٹیم اج موجود اے پنڈ ٹھیکریال دے وچ، جیہڑا کہ تحصیل پسرور اور ضلع سیالکوٹ پاکستان دے وچ واقع اے۔ اور ساڈی ویڈیو نوں اج رونق بخشن گے چاچا محمد بشیر۔ چاچا محمد بشیر جیہڑے نیں، ایہناں دا جیہڑا پرانا پنڈ سی، اوہ ریاست جموں کشمیر وچ تحصیل نواں شہر دے وچ پھندڑ پنڈ سی۔ اسیں پہلے وی اس پھندڑ پنڈ دی اک بزرگاں دی ویڈیو اپلوڈ کیتی، جیہدا سانوں کافی اچھا رسپانس ملیا اور پھندڑ پنڈ دے لوکاں نے کافی اس ویڈیو نوں پسند کیتا۔ تے ایسے چیز نوں سامنے رکھدیاں اسیں فیر اک بزرگ نوں تلاش کیتا، پرانا پنڈ جیہڑا اوہ پھندڑ سی۔ تے اج اسیں تہاڈی خدمت چ، تہاڈے روبرو اوہناں بزرگاں نوں لے کے آئے آں اور اوہناں کولوں اسیں اوہناں دے پنڈ دیاں گلاں اوہناں دی زبانی ہی سناں گے۔ تے آؤ دوستو، ملاقات کرنے آں چاچا محمد بشیر دے نال اور اوہناں دیاں پرانیاں یاداں نوں تازہ کرنے آں۔ دوستو، ایس وقت اسیں موجود آں گورنمنٹ بوائز پرائمری سکول ٹھیکریال دے وچ اور تسیں اپنی سکرین تے ملاحظہ فرما رہے ہو Government Boys Primary School of Thikrial the board اور گراؤنڈ دے وچ بچیاں نوں تسیں اپنی سکرین تے دیکھ رہے ہو کہ معمول دے مطابق جس طرح روزانہ بیس تے ایہہ بچے کھیلدے نیں، اوسے طریقے نال ایہہ بچے پنڈ دے، جیہڑی اک پنڈ the routine ہوندی آ، اوہدے مطابق ایہہ بچے کھیلدے پئے نیں۔ اور اسیں ایس وقت جا رہے آں چاچا محمد بشیر دے کول۔ دوستو، السلام علیکم۔ سناؤ، کی حال جی، ٹھیک ہو؟ ہاں، ٹھیک ہے۔ سناؤ، کی ناں جی اپنا؟ بشیر۔ بشیر۔ محمد بشیر۔ محمد بشیر۔ تے والد صاحب دا کی ناں جی؟ ہاں؟ ابو دا ناں کی اے؟ ولی داد۔ ولی داد۔ تے دادے ہوراں دا ناں کی اے؟ دادے دا؟ جی، جی۔ قطب الدین۔ قطب الدین۔ تے ایتھے کیہڑے پنڈ چ بیٹھے نیں ایس ٹائم؟ ٹھیکریال۔ ٹھیکریال۔ صحیح اے۔ ایس ٹھیکریال دے آلے دوالے کیہڑے کیہڑے پنڈ نیں؟ بدوال، جروال، سینال، بینی، چاربا، پدارپور۔ اچھا، ایہہ سارے ایہدے سرکل چ پنڈ نیں۔ تے کیہڑی تحصیل لگدی ایہنوں؟ ایہہ پسرور۔ پسرور۔ تے ضلع فیر سیالکوٹ ہی اے نا؟ ہاں۔ اچھا، سانوں دسو ذرا کہ ایتھوں دے بشندے ہو کہ اودھروں آئے دے ہو؟ ہاں؟ ایتھوں دے بشندے ہو کہ اودھروں آئے دے ہو؟ ادھر دے۔ ادھر کیہڑا پنڈ سی اپنا؟ پھندڑ۔ پھندڑ۔ اچھا، اس پھندڑ پنڈ دے آلے دوالے کیہڑے کیہڑے پنڈ سن؟ بنشاہ، ہاں۔ کھوڑ، تے کولی، لسواڑا، دیولی تے مکھن پور۔ دیولی جیہڑی سی، اوہ نویں دیولی سی نا؟ دیولی نویں نہیں، پرانی گئی۔ پرانی تے ایدھر اے نا ساڈے ایدھر۔ اک ایہہ دیولی اے، اوہ دیولی وکھری اے۔ ہاں، ایہہ پرانی اے، اوہ نویں اے۔ ہاں، نویں نہیں، اوہ وی پرانی گئی۔ اچھا، اوہ وی پرانی گئی۔ ساڈی سماج ٹھیک اے، ٹھیک اے۔ 92، 93 سال عمر ہو پئی اے، دیولی اوہ پہلاں دی چلدی اے۔ پہلے چلدی اے، ٹھیک اے۔ تے کیہڑی تحصیل لگدی سی اپنے پنڈ نوں؟ اوہ تحصیل نواں شہر، ایہہ مہر سنگھ پورہ کہندے ہن اوہنوں۔ اچھا، اچھا، یعنی کہ ضلع جموں۔ جموں سی۔ ضلع جموں سی، ٹھیک اے۔ تے تھانہ بنشاہ۔ تھانہ بنشاہ سی۔ ہاں۔ صحیح اے، ماشاءاللہ۔ تے کڈا کو وڈا پنڈ سی تہاڈا جیہڑا؟ بڑا وڈا سی۔ بڑا وڈا پنڈ سی۔ ہاں۔ کنے کو گھر ہون گے تقریباً؟ میں تے کوئی یاد نہیں، بہت ہی، ست نمبر گھر، اٹھ۔ ست لمبرداریاں ہاں۔ ہاں۔ اچھا، یعنی کہ کافی وڈا پنڈ سی اس ٹائم۔ بڑا وڈا پنڈ سی، بستی تنگ سی۔ ایہہ ہے یعنی کہ گنجان آباد سی، تھوڑی تنگ سی۔ ہاں۔ تے انج کافی وڈا پنڈ سی، ہیں؟ ست لمبرداریاں سی۔ ہاں۔ ماشاءاللہ جی۔ تے کنے کو کھوہ سن پنڈ چ؟ کھوہ ساڈی سنبھال توں پہلے ہی وگے ہن۔ ہاں۔ آہ یعنی پانی آلے کھوہ وی پنج چار کھوہ ہن۔ جی، جی۔ ہن تے نلکے لگ پئے ہن۔ اودوں نلکے شروع ہو پئے ہن جدوں تہاڈے، جدوں 47 توں پہلے ہے؟ ہاں۔ اک دو نلکا سی ساڈے پنڈ چ۔ اچھا۔ پہلاں کھوہاں توں پانی لیاؤندے رہے۔ پہلے پانی کھوہاں توں پیندے رہے ہو۔ کیہنے کیہنے کھوہ لایا دا سی؟ کی کی ناں ہے بندیاں دے؟ بندیاں دے ناں دا مینوں پتا، کھوہ تے کوئی یاد کرو، جس طرح اک گل ہوندی اے، لمبڑاں دا کھوہ، ممبراں والا کھوہ یا میرے والا کھوہ۔ ایہہ نہیں یاد۔ کوئی یاد نہیں۔ اچھا۔ ٹھیک اے۔ تے باغ کنے سن پنڈ چ تقریباً؟ ہاں؟ باغ۔ کی؟ باغ میں کیہا کنے سن پنڈ چ تقریباً؟ باغ دو ترے ہن۔ اوہ کدے کدے سن؟ کیا ہن، بیگھے بیگھے دے۔ بیگھے بیگھے۔ نہیں، اوہدا مالک کون سی؟ مالک اک دے سی، اک باغ دا مالک سی ساڈا ہی رشتے دار سی، سراج دین۔ اوہدے پیو ناں سی مولا بخش۔ مولا بخش دا باغ سی۔ دوسرا؟ دوسرا یاد نہیں ایہہ گل۔ دوسرا یاد نہیں۔ ہاں، اچھا۔ کنے کو جیہڑے لمبردار سن، کنے لمبڑاں دا ناں یاد اے تہانوں؟ یاد لمبڑ، دین لمبڑ، ہاں۔ دیوان لمبڑ۔ ٹھیک اے۔ تے شکرو لمبڑ۔ ٹھیک اے۔ تے بس ہور وی کوئی ہوئے گا۔ اچھا، تے کنیاں کو قوماں آباد سن اس پھندڑ پنڈ وچ؟ قوماں اکو ہی۔ ٹوٹلی مسلمان؟ اکو قوم۔ اچھا، نہیں تے سارے مسلمان ہی سن سارے۔ ہاں۔ تے فیر لمبردار سارے مسلمان ہون گے؟ مسلمان ہی۔ ٹھیک اے۔ تے کنے کو سکول سن پنڈ چ؟ کھوہ؟ سکول۔ سکول؟ سکول، ہاں جی۔ اکو سی۔ اک سکول سی۔ کیہڑی کلاس تک سی؟ پنجویں دا۔ پنجویں تک سی۔ ہاں۔ تے تہانوں موقع ملیا جان دا کتے؟ ہاں۔ تسیں کدے گئے او، موقع ملیا پڑھن دا، سکولے جان دا؟ سر، اسیں؟ آہ، تسیں۔ جاندے ہاں۔ کنیاں کلاساں پڑھے دے او؟ اوہ اسیں گئے آں، میں کوئی پنج پڑھے ہاں۔ اچھا۔ تے ہن چیتا نہیں رہیا۔ ہن چیتا نہیں رہیا۔ تے ماسٹر صاحب دا کی ناں سی؟ ماسٹر عبداللہ۔ عبداللہ۔ ایہہ کیہڑے پنڈ دے سن؟ اوہ جموں دا۔ جموں دے ہن۔ تے اوتھوں ہر روز آندے رہے نیں فیر؟ ہیں؟ روز آندے رہے نیں؟ ایتھے رہندے رہے، آپے وی ایتھے رہائشی۔ اچھا، ایتھے رہائشی۔ محمد علی وی ماسٹر سی ساڈے پنڈ لگا، فیر پہلاں عبداللہ سی، فیر محمد علی آیا، ہاں۔ یعقوب آیا، فیر اوہ ایدھر آ کے مہاجر ہو کے تحصیلدار بن گیا سی۔ اچھا۔ محمد علی وی تحصیلدار ایدھر آ کے بن گئے، ہیں؟ ٹھیک ہو گیا۔ اچھا، تے کنیاں مسیتاں ہن پنڈ چ؟ اک، دو، ترے، چار مسیتاں ہن۔ اچھا، اینا وڈا پنڈ سی، چار مسیتاں اس وقت وی موجود سن۔ ہاں۔ تے کچیاں مسیتاں ہن، پکیاں ہن؟ پکیاں۔ اچھا، اس وقت پکیاں ہن۔ ہاں۔ ٹھیک اے۔ تے کسے مولوی دا ناں یاد اے؟ مولوی دا ناں دین سی اوہدا۔ دین۔ دینا سل آہندے ہوندے ہاں۔ دینا سل، مولوی صاحب دا ناں سی، ہیں؟ ہاں۔ ٹھیک ہو گیا۔ تے جمعہ وی ہوندا ایتھے؟ ہاں، پنڈ محمد علی اک۔ ہاں۔ کیا ہے، بتھیرے مولوی صاحب۔ ٹھیک اے۔ پنڈ چ چھپڑ وی آ سی کوئی؟ چھپڑ وی، چار پنج چھپڑ ہن۔ چار پنج چھپڑ ہن۔ ہاں۔ پنڈ دے کیہڑے کیہڑے پاسے ہن؟ اک تے چڑھدے پاسے۔ اچھا۔ اک ہے قطبی گوٹھ تے سی۔ ہاں۔ اک دکھن ول۔ ٹھیک اے۔ اک چوئی وی ہے سی۔ چوئی وی ہے سی۔ لہندے پاسے۔ ٹھیک اے۔ یعنی کہ پنڈ دے لہندے والے پاسے جیہڑی جگہ سی، اوہنوں چوئی وی کہندے سن۔ ہاں۔ تے کنیاں کو بوہڑاں ہن وڈیاں، درخت جیہڑے ہن؟ درخت کئی ہن۔ ہیں؟ کئی ہن۔ اوہ جیہڑیاں پنج درخت ہوندے نیں دائریاں دے وچ ہوندیاں نیں، کنے؟ چار پنج بوہڑاں ہن۔ دائرے کنے سن؟ دائرے پنج چار ہن۔ اچھا۔ ہاں۔ تے ہر دائرے وچ فیر درخت ہون گے؟ ہاں۔ ہن تے چیتا بھل گیا، 92، 93 سال ہو گئے نا تے۔ آہا، فیر وی تہاڈی بڑی ہمت اے کہ ماشاءاللہ تہانوں کافی چیزاں یاد نیں۔ ہاں، ہن جے رستہ مینوں یاد اے، ہن مینوں چھڈ، میں ٹر جانا پنڈ۔ اچھا، اپنے پنڈ تسیں جا سکدے او؟ ہیں؟ ایتھوں کنی کو دور اے؟ ایتھوں 5، 6، 7 میل اے۔ اچھا، ایتھوں 6-7 میل ہے تہاڈا پنڈ پھندر جیہڑا۔ اسیں ایہنوں کوہ آہندے ہاں، 4 کوہ پیندا میرے، 5 کوہ۔ ٹھیک اے۔ ہن میل، 6-7 میل، کوہ دے 3، کوہ دے میں 3، 4، 2 میلاں دے، 2 میلاں۔ سوا کو میل نوں میں کیہا کوہ آکھدے نیں۔ ہاں۔ سوا کو میل نوں کوہ آکھدے نیں میرے خیال چ۔ انج ای گل اے۔ کوہ آکھدے، غلط وی ہو سکدا۔ 2 میلاں دا ہوندا سی۔ تے پنڈ وچ دکاناں کنیاں کو سن؟ دکاناں بتھیریاں نیں یارا، ایویں پائی دیاں۔ اوہ ایڈیاں بڑیاں نیں ایہہ دکاناں۔ اچھا۔ ہاں، ایویں درمیانیاں۔ چھوٹی چھوٹیاں دکاناں ہن، ہٹیاں، ہٹیاں چھوٹی چھوٹیاں۔ ہاں؟ ہٹیاں ہن چھوٹی چھوٹیاں۔ ہاں، ہٹیاں، ایہہ سودا لون مرچ والا ای۔ ہاں۔ کپڑے والی دکان کوئی نہیں۔ اچھا، تے جس طرح دکان تے اج کل اسیں جانے آں، بچیاں واسطے چیزاں ہوندیاں نیں، جس طرح اج کل اسیں دکان تے جائیے تے بچیاں واسطے کھان واسطے چیزاں نیں، ہاں۔ ریوڑیاں، بسکٹ، ہاں، مختلف چیزاں۔ اس وقت کی ہوندا سی؟ ہاں؟ اس وقت کی ہوندا سی جدوں تسیں بچے ہو؟ ریوڑیاں وی کیہڑا؟ نہیں، تسیں میں جھونگا کیہڑا کھاندے رہے اودوں؟ ہاں؟ جھونگا کیہڑا کھاندے رہے او، جھونگا؟ جھونگا؟ ہاں۔ مونگ پھلی دا ای۔ اچھا۔ کالا گڑ، مونگ پھلی آ۔ اچھا، اچھا، ٹھیک ہو گیا۔ تے جیہڑا شادی دا لیڑا کپڑا سی، اوہ کتھوں لیندے رہے او؟ ہاں، بنچھاؤں۔ بنچھاؤں؟ ایہہ شہر سی بنچھا؟ نہیں تے ایہہ تھانہ سی، ہاں۔ اوہ بڑا پنڈ سی، وڈا۔ بازار سی پورا ایتھے؟ ہن تحصیل بن گئی اے۔ ہن تحصیل بن گئی اے۔ تے یعنی کہ اس وقت اوتھوں ہر چیز ضرورت دی مل جاندی سی۔ ٹھیک اے۔ اوہ ای کھا چھڈدے ہن، جیہڑی چیز لے جاندے آ۔ ہاں۔ ایہہ مسلمان ہندو کے کھتری کھا چھڈدے ہن۔ اچھا، اچھا۔ آہ، گھیو رکھ لے، ایہہ لے جھونگا۔ ٹھیک اے۔ مصری دا کھاندے جاؤ۔ تے کیہڑی کیہڑی فصل ہوندی سی پنڈ وچ؟ فصل مونجی، کنک، کماد، اودوں تے لوک اینا ای کجھ لاندے ہن۔ ہاں۔ ایہہ جیہڑے ایدھر باجرے بوجرے، ایدھر مکئیاں مکئیاں، مکئیاں وی ہوندیاں ہن۔ ہاں۔ بتھیرا کجھ ہوندا سی یارا۔ تے اس وقت کس طرح کردے رہے او، ایہدی کنک دی گاہی کس طرح کردے رہے او؟ جوگاں نال۔ جوگاں نال؟ کنیاں کو جوگاں رکھی دیاں باپو نے؟ بس ترے چار کو لوکاں دو دو ترے ترے جوگاں رکھیاں ہن۔ ہاں۔ ترے چار تے ساڈیاں جوگاں ہن۔ اچھا، تن چار تہاڈی جوگاں سن۔ ہاں۔ کنی کو زمین سی دادے دی؟ ہیں؟ دادے دی کنی کو زمین سی؟ دادے زمین تے بتھیری ہو گئی سی۔ ہاں۔ ہن یاد نہیں رہی، بتھیری سی۔ تے باپو نے جیہڑی جوگ رکھی دی سی، ہیں؟ جیہڑی باپو نے جوگ رکھی دی سی، ہاں۔ اوہ ڈھگے کیہڑے رنگ دے ہن؟ ڈھگے؟ ہاں۔ سنڈے ہن۔ مسی جوگ سی؟ آہو۔ اچھا، اچھا۔ ڈھگا اک ہوندا سی، اک میں کیہا مسی جوگ رکھدے، مسی جوگ۔ اچھا، اچھا، مسی جوگ سی۔ ٹھیک اے۔ تے جدوں تسیں اودھروں ایدھر آئے او، ہاں۔ اوتھوں چل کے جدوں ایدھر آئے او۔ بئی آہ سمال چنگی بھلی مینوں۔ تے سانوں سناؤ وی اوہ کی کی ہویا رستے چ، کنے دناں چ ایتھے پہنچے او؟ رستے؟ ہاں۔ رستہ تاں ایتھوں لنگھیا نالا، نالے اگے آلا آؤندا اے۔ ہاں۔ آلے اگے پچیل آؤندی اے۔ ہاں۔ پچیلوں اگے لسیڑ آؤندا اے۔ ٹھیک اے۔ لسیڑوں اگے چک آؤندا اے۔ ٹھیک اے۔ تے ساڈا پنڈ آ گیا۔ اگے تہاڈا پنڈ پھندڑ آ جاندا۔ ٹھیک اے۔ تے کنا کو ٹائم لگ گیا سی ایتھے تک پہنچدیاں؟ ایس ویلے تسیں شام ویلے پہنچ جاندے ہوندے ہاں۔ اچھا، یعنی کہ گھنٹے ڈیڑھ چ پہنچ گئے او؟ ہاں۔ ٹھیک اے۔ تے کنا کو سامان لے کے آئے او نال؟ ککھ وی نئیں۔ کچھ نئیں لے کے؟ مساں جان ای لے کے جانے، فیر لے کے جیہڑے لنگھ گئے اوہ رستے، اوہ ادھر ہرنائی اے پنڈ اک، پولے چک، اوتھوں دے جیہڑے آئے ہن جتھا، اوہناں کول نقصان، جیہڑے لانبھے پے گئے اوہ مار چھڑے ہن۔ اچھا۔ ساڈے مامے دے جی سارے ای مار چھڑے ہن۔ اوہو ہو۔ ہاں، سارا کنبہ ای مار چھڑیا جی۔ اوہو۔ ہور بڑے لوک جیہڑے لانبھے پئے، اوہ بڑا مار چھڑیا۔ کیہڑے پنڈ نانکے ہن اپنے؟ ہیں؟ نانکے کیہڑے پنڈ سن؟ نانکے ایسے پنڈ سن۔ ایسے پنڈ؟ ہاں، ایسے تاں ای فاہ لے لئے۔ اچھا، اچھا۔ جے اسیں وی گانہہ تر گئے ہوندے چنگے رہنا۔ ہن کہ نانکے پنڈ آ کے تسیں بیٹھے دے او؟ ہاں، آن کے نانکے آ۔ تے اوتھے اس پنڈ وچ تہاڈا جیہڑا گھر سی، اوہ پنڈ دے کیہڑے پاسے سی؟ اوہ پنڈ دے وچ ای۔ وچ ای؟ وچکار پنڈ دے، وڈا وڈا پنڈ سی۔ آلے دوالے کیہدے کیہدے گھر سن؟ آلے دوالے بتھیرے نیں، سائیں بتھیرے، ناں چیتے بھل گئے نا۔ ناں یاد کرو کوئی گوانڈھی دا۔ گوانڈھی دا، تے آلا لوک گجر ہونے، تے اوہ ممے لولے ہونے، ہاں۔ دین لمبڑ، سائیں دبیر، بیلی چیلی، فیر اگے آ گیا ساڈا گھر، اگے سائیں ہونے۔ سارے یاد رہے بزرگاں نوں۔ آہ، پیو نالا بیٹھی، فیر اگے آ جمعہ والا سی، فیر لاڈو نے، ہور بتھیرے نیں۔ پنڈ چ میلہ وی ہوندا سی کوئی پنڈ چ؟ میلہ وی ہوندا سی۔ کیہڑے بزرگاں دا؟ بادشاہ سیداں دا ہوندا سی۔ اک اشرف شاہ اوہدا پیو ہوندا سی، اک ایتھے باجلی شاہ آیا ایتھوں دا، اوہدے نال۔ نئیں، جیہڑی اوہ دربار سی بزرگاں دا جیہڑا، اوہناں دا کی ناں سی؟ ہاں۔ کوڈی ہوندی سی کوئی؟ ہاں، ہوندی سی۔ اچھا۔ بڑی بڑی کوڈی جاندے ہن۔ 2 سال دیکھی اے تے تیسرے سال اسیں تر آئے ہاں۔ اچھا، فیر اوہ، ہاں۔ جیہڑی اوہ بڑے بڑے بھلوان جاندے آ، مالیاں۔ بڑا تے ہن تے لکھاں دا حساب اے۔ اور ہن سواں دا حساب اے۔ تے کسے پہلوان دا ناں لوو ہاں۔ اوہ پہلوان اے گنی اتے والی آ، مندر نورے والا۔ فیر اوہ گزرال دا تیلی ہوندا سی۔ اوہ بتھیرے بندے گئے۔ اچھا، ایہہ پہلوان ساڈے پنڈ دے پر منڈے وی ہے ہاں، جانا، فضل۔ ہاں۔ ایہہ کھیڈدے ہوندے سی کوڈی۔ اچھا۔ ہاں۔ تے ایدھر آ کے فیر کنی کو زمین ملی سی؟ ایدھر آ کے ککھ وی نئیں ملیا زمین دا، ناں نہ پچھ۔ کچھ نئیں ملیا؟ 7 کلے۔ 7 کلے۔ ہاں۔ اوہ جیہڑی اوہ 12 کنالاں دے حساب نال ملی سی فی جی نوں؟ ہاں۔ اوہ جیہڑے جیاں دے حساب نال ملدی سی کنال، آہو۔ 12 کنالاں۔ جیاں 12 کنال ملدی۔ اچھا، اچھا۔ تے اوہ وقت چنگا سی، کیہہ چنگا اے؟ وقت تے جے سانوں پچھدے اوہ چنگا سی۔ ہاں۔ ایدھر تے اونج ہن تے دنیا بڑے لکھاں پتی ہوئی جے، کروڑاں پتی۔ ساڈے وقت تے غریبی دے چلدے رہے۔ ہاں جی۔ ساڈے وقت تے اینی آمدن نئیں، اینے بھا نئیں، اونج لوک آزاد ہن۔ اونج آزاد۔ ہن لوک برباد نیں۔ ٹھیک اے۔ ہن لوک برباد نیں۔ تے شادی کیہڑے پنڈ ہوئی سی؟ اوہ ایتھے ای ہوئی سی نا۔ ایسے پنڈ ای؟ ہاں۔ اچھا۔ تے کنی کو برات تہاڈی گئی سی؟ اوہ بتھیری گئی اے جی۔ لاؤ ہاں اندازہ، کنے کو بندے ہن؟ اوہ 200-400 بندہ گیا سی۔ اچھا۔ 200-300 بندہ ہے؟ ہاں، شکری نئیں پوری ہوندی۔ تے یاد اے کوئی اک سسرال والیاں نے، سوہریاں نے کی کھلایا سی؟ اوہ یار، ایہہ شکر دے وچ چول تے گھیو پایا سی تے دال تے چول کھلاندے، ہور کی کھلاندے؟ اوہ پریا بناندے رہے نیں؟ ہاں۔ ہاں، ہاں، پریا۔ ہن کی پچھنا؟ اچھا، ہن تے بڑا کچھ، ہن تے مر جانا، ساڈا بندہ اک مر گیا پرسوں دی تے دیگاں کھڑکنیاں۔ ہاں، ہاں، ہن تے اوہ وقت ای بدل گیا نا۔ گوشت پانا وچ۔ اس وقت ایدھر تے منجی وی نئیں ہوندی رہی نا۔ نہ، ہاں، ہاں، ایدھر ککھ نئیں۔ ککھ نئیں۔ اسیں بہت بھیڑے سمجھ لا، اسیں بڑے پچھتانے پئے آں۔ اسیں آہنا اسیں تر جانا۔ جے سانوں پتہ ہوندا، ساڈی زمین 29 کلے پئی دی آ، اوہ نوشہرے وکا دے۔ اچھا۔ ساڈیاں جوں ٹپ گئیاں، 14-15 سال میں بھگتیا، میری پیش نئیں گئی۔ نئیں ملی فیر اوہ؟ نہ۔ ہاں، صحیح اے۔ بزرگو، تہاڈے پنڈ والے، جیہڑا پرانا پنڈ اے نا پھندڑ، ہاں۔ اوہ وی ایہہ ساڈی گل بات سن رہے نیں ساری۔ سندے نا۔ تے اوہناں نوں کوئی دعا سلام کرنی جے تے کر لو پنڈ والیاں نال۔ ہاں؟ پنڈ والیاں نال کوئی دعا سلام کرنی جے تے کر لو۔ مالک خوش رہو، آباد رہو۔ اوہ وی گھر جیہڑے گئے نیں ایدھروں گئے۔ ہاں جی۔ آ کے تے ایدھروں گئے، اوہناں دی گھوڑا کھل گیا سی چوری۔ اچھا۔ تے پولیس پئی تے اوہناں رپورٹ نہیں دتی۔ ہاں۔ اوہناں بڑا ماریا تے اوہ فیر نس گئے۔ ایتھوں فیر واپس چلا گیا؟ واپس چلا گیا۔ کی ناں سی اوہناں دا؟ رمضان، چراغ۔ ایہہ لے وچاریاں بڑے مارے پولیس والے، پیراں تے دھر کے دھونس تے کھاڈیاں بھن جڑیاں، اوہ ڈردے ای نس گئے۔ اوہ ڈردے فیر اوس پنڈ چلے گئے واپس۔ ہاں۔ ٹھیک اے بزرگو، اسیں اللہ پاک دا شکر ادا کرنے آں کہ اوہناں نے تہانوں ایس 90 سال دی عمر دے وچ وی صحت مند رکھیا دا اے۔ تسیں ساڈی گل بات سن رہے او، تہاڈی اسیں سن رہے آں۔ ایہہ تے میں تینوں دساں، ایہہ تے اللہ دی مہربانی اے۔ تے اسیں اللہ پاک اگے دعا کرنے آں کہ اللہ پاک ہمیشہ تہاڈی صحت ٹھیک رکھن۔ چلو، اللہ رحم۔ اسیں انشاءاللہ تہاڈے کول دوبارہ فیر آواں گے۔